صلوات تا بلند آواز نال پڑھو نا آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد و آل محمد. چھٹی قائد علی دیا دھیا دی. ایک کو وین ممبر بھائیاں دے حوالے. چھٹی کیا عباس دیاں بھینی دی. آئے کر چھوڑو بھائی. بومدات طویل دے بعد حوال وال گن دو. جیندیا کو متا ود جہوے تحداد. بسم اللہ جی بسم اللہ نہ کر. متا ود جہوے تحداد. ناراض نہیں ہونا وقت نہیں. آجا گیا ہے پہلا کیا دیا جگ دنیا سجا دے جیڑا وال وال آدھی. ہاں کہ منو وطن اعلان ہوئے مدینے دے سردار جڑ کے والا ہے. توجہ ہے نا جی. بسم اللہ. بڑی مقبول مجلس جڑے سنیت تے آئے ہو جو نہ کوانج رویے جنہ دے تالے لگے تے چابیاں نہ لبیے. اور شریف ہر کہے لفظ سنے مدینے دے سردار جڑ کے والا ہے. لیکن جی میں عباس دے پتر سنے یہ کہے نہیں سنے. جلدی دے نال آئے بشیر دے دامن چ ہاتھ پائے کل مار کیا دے ڈسا مدینے دے سردار والا آدھے اتنا ڈسا انہیں چباس واللہ یا کوئی نہ. جد آکھے باس واللہ یا کوئی نہ. آدھے آمدن خیر دی ہوئی غازی دا کیوں پوچھ رہے. آخری جملہ او شریف جد آکھے باس دا کیوں پوچھ رہے. کل مار کیا دے میرا میلا لباس نویک میں غازی دا پتر. بسم اللہ. نار لا کے در تے گھنائے باروں بشیر اندروں میری سائن مل بنین. سیدہ دی حقل مار کے پیاد حقل مار کے عباس دا پتر دا اتنا ڈسا انہیں چغازی واللہ یہ کوئی نہ. بی بی دارتے آئین حقل مار کیا دیئے ڈسا بشیر کیا حسین واللہ. ہائے ہائے جدا حسین دا نام آئے حقل مار کیا دے بی بی تیڑا عباس زین تو لے گئے. او اسلام آباد علیا جدا عباس دا نام آئے جی میں جو روندی ودیا بی بی آدھی میں حسین دا پوچھ دیئے. تو عباس دیا خبران دینا ہے. حقل مار کیا دیئے ڈسا غازی نو مارانا لے کترے جڑے چٹیاں داڑیاں لے عزدارو منبار دی قسمیں بشیر دے بی بی 9 لکھ مارانا 9 لکھا دا نام ہے. بی بی آدھی توہین نہ کر میڈا غازی 9 لکھ تو محلہ دا وہ ماتم کر کے آدھے آدھے مائی 9 لکھ فوج تو لاندہ غازی کو چھوپ شبیر دکھا گئی تے دی موت علی دیا دیا دے وہ
ویک کے پال وچ مان مکا گئی ماتم کر کے آدھا دی 32 سال دی کل محنت ہائی ویلے مل پا گئی جدا سائن رکیا تو پہلے وہ لاش تے زینب اللہ بسم اللہ بہت مہربانی جزاک اللہ اللہ پاک آپ کو اجر عظیم عطا فرمائے. ملتمس ہوں ذاکر جناب عرفان حیدر سے کہ وہ تشریف لائیں اور بارگاہ میں امامت میں اپنا مختصر وقت میں نذرانہ پیش کریں.